وما يعلنون وهو الله لا إله إلا هو وهو الله لا إله إلا هو له الحمد في الأولى والآخرة وله الحكم وإليه ترجعون۔ فرمایا میرے محبوبہ تہاڈا رب کون ہے؟ تہاڈا رب کون ہے؟ اللہ فرماندے نے انہاں نوں بتاؤ ما تکنو صدورہم وما یعلنون، جو کچھ سینیاں دے اندر ہے میرا رب انہاں باتاں نوں وی جان دے نے، جو ظاہر کر دے نے اللہ او وی گلاں جان دے نے، جو سینیاں دے اندر چھپیاں باتاں ہوندیاں نے اللہ تہاڈا او وی جان دے نے۔ تے رب آخرے نے واہو اللہ، او اللہ تہاڈا کون ہے؟ لا الہ الا ہو، او دے بغیر کوئی ڈبیاں تارنے والا نہیں ہے، ان دے بغیر کوئی مشکل کشا نہیں ہے، ان دے بغیر کوئی حاجت روا نہیں۔ تے ہے کی ہے لہ الحمد فی الاولا والآخرۃ، ساریاں حمداں تے ثناواں ان دے نام دیاں ہی نے، یہ ساریاں تعریفاں ان دے نام دیاں ہی نے، دنیا دے اندر بھی تے آخرت دے اندر بھی۔ وَلَهُ الْحُكْمُ وَإِلَيْهِ تُرْجَعُونَ۔ ایک ویلا انہاں ساسا ساریاں نے ان دے دربار وچ پیش ہو کے ہی رہنا ہے۔ اور ذرا ایک اور مقام سماعت فرمانا، میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو جنتی جنت اندر چلے جان گے دعا فرماؤ اللہ سانو ساریاں نو جنت دا حقدار بننے دی اللہ توفیق نصیب فرمائے۔ تے جدو جنتی جنت اندر جڑ جان گے نا ہوتی آکن گے وَقَالُ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي أَذْهَبَ عَنَّا الْحَزَنَ إِنَّ رَبَّنَا لَغَفُورٌ شَكُورٌ۔ جنتی جنت اندر جا کے اتھے محلہ دے اندر رہ کے بیڈاں تے بیٹھ کے رب دیاں حمداں تے ثناواں کرن گے، آکھن گے اس رب دیاں ساریاں تعریفاں نے جس رب نے ساڈے تو دنیا دے دکھ تے غم دور کر دیتے تے سانو جنت دا حقدار بنا دیتا ہے۔ میرے ساتھیو میں جتنا مقام پڑھاں گا اللہ دے قرآن دا انہاں دے اندر لفظ حمد ضرور آئے گا، تے جے میں اللہ دے پیغمبر دا فرمانے گرامی پڑھا انشاءاللہ بات میری اتھی روے گی۔ میرے تے تساں دے پیر و مرشد جناب محمد بڑے پیار نال کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ نے بھی فرمانے گرامی جاری فرمایا ہے، بڑے مشہور مقامی نے تے پسیدہ مقامی نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایسا نو کھان پین دا، لباس پہنن دا، اٹھن بیٹھن دا، پوری زندگی بسر کرنے دے جو طریقے جو قوانین اللہ دے پیغمبر نے بیان فرمائے تے چھوٹے چھوٹے مسئلے جنہ دوتے اسی غور نہیں کردے، عمل نہیں کردے، سستی دا مظاہرہ کر جانے ہیں۔ میرے تو آڈے پیر و مرشد علیہ السلام دا فرمانے گرامی ذرا نوٹ فرما لو، آپ فرمان دے لیں سبحان اللہ و بحمدہ، دو حرف نے دو، سبحان اللہ و
وبحمدہ اینو بندہ پڑھدا تے اللہ دیاں خوبیاں تے صفتاں بیان ہوندیاں نے جدو بندہ پڑھدا ادائیگی کردا کتنا ٹائم لگا ہے کوئی خرچہ انسان دا کتنا کو آیا ہے اور سبحان الذی وبحمدہ سبحان اللہ وبحمدہ ٹائم نہیں لگا رب دے پیغمبر نے فرمایا جڑا بندہ یہ سبحان اللہ وبحمدہ 100 مرتبہ پڑھ لوے اللہ ان دے گناہ اگرچہ سمندر دی جھگ دے برابر بھی ہون تے میرا اللہ معاف فرما دیں گے سبحان اللہ وبحمدہ اللہ سانو پڑھنے دی توفیق نصیب فرمائے اسی تے دنیا دے سبق سکھن دی کوشش کرنے جے نو بہو گھر وچ پڑھی آ گئی ہے تے او بابا نہیں بولیا جاندا اردو تے انگلش دیاں چند باتاں او بھی پھر نہ اپنے دوترے پوترے نال بھی ٹوٹی پھوٹی اردو بولی جائے گا انگلش بولن دی کوشش کرے گا اگر اسی نہیں نہ سیکھدے اللہ دے پیغمبر دا فرمان نہیں سیکھدے حدیث مبارکہ نہیں سکھ دے دعا فرمانا اللہ سانو پڑھن دی توفیق نصیب فرمائے میرے تواڈے پیر و مرشد نے فرمایا ہے واقعہ تسا ماشاءاللہ خطیبہ کو سنیا ہوئے گا اور یقیناً سنیا ہوئے گا اللہ دے پاک پیغمبر فرماندے نے عرشاں دا رب اسرائیل نو کہہ رہے نے اے میرے اسرائیل جی اللہ کی آرڈر ہے فرمایا جاؤ میرا فلانا بندہ ان دے بیٹے دی روح کڈ کے لے آؤ اسرائیل آیا تے اس دے بیٹے دی روح کڈ لئیے تے پتہ لگیا بیٹا فوت ہو گیا بڑا پیارا بیٹا فوت ہو گیا تے یہ جندہ بیٹا فوت ہویا نا رب نال شکوہ نہیں کیتا اللہ توانو ساڑھا ہی کر لبیا ہویا اللہ ویخلن دی عمر حالے پلا کیڑی سی اللہ لے تے بچپن سی جوانیاں نے ویخنیاں سی اللہ دی والدہ نو ان دی بڑی ضرورت ان دے ابو نو بڑی ضرورت سی ہوندی ضرورت ہے پر رب دا شکوہ نہیں کیتا آخدہ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اللہ دیاں حمدہ سناواں کری جا رہے ہیں اللہ مال تساں دیتا سی تے تسی ہی واپس بلا لے ہے اے بس اِنَّا لِلَّهِ پڑھی جا رہے ہیں واپس فرشتے گئے نا رب میرے پوچھ دینے میرے فرشتے دسو میرا بندہ اس وقت کی کر رہا سی جدو تسی ان دے بیٹے دی روح کڈی سی تے کی آخدہ سی فرشتے آخدے نے اے عرشان دے یا ربا او تیرا بندہ تیرا شکوہ نہیں سی کردہ او آکے جا رہا سی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون بس ایک کوئی گل کری جا رہے ہیں تے رب میرے فرمان گو میرے فرشتے ہن میری گل سن لو اللہ کی آرڈر ہے فرمایا ابنو لعبدی بیتن فی الجنہ ابنو لعبدی بیتن فی الجنہ ایسے میرے بندے واسطے میری جنت اندر اس دا گھر بنا دیو محل بنا دیو او فرشتیاں نے محل بنا دیتا ہے گھر اس بندے دا بن گیا ہے تے فرشتی آخدین اللہ گھر بنا دیتا ہے ساڑھے واسطے آرڈر کی ہے ان دے بار دروازے تے تختی کس چیز دی لگانی پوے گی ایتھے تسی میں گھر بنائیے محل بنائیے کوٹھی بنائیے بنگلہ بنائیے ان دے دروازے تے تختی لا دیں دیو ملک ہاؤس مغل ہاؤس گجر ہاؤس انصاری ہاؤس خان ہاؤس ویرک ہاؤس ڈوگر ہاؤس گجر ہاؤس اور ساریاں تختیاں اپنے اپنے نام دیاں لگا دینے تے رب دے فرشتے عرض کر دینے اللہ جڑا محل بنایا ہے اللہ جنت اندر گھر بنایا تیرے بندے دا یہ تے بن گیا دی تخت
تختی کی لائیے بار کی لکھیے اللہ فرماندے نے وَسَمُّوهُ بَيْتَ الْحَمْدِ وَسَمُّوهُ بَيْتَ الْحَمْدِ بار میں دروازے تے تختی لگا دیو اس بندے دا گھر جڑا ہر ویلے اللہ دیاں حمداں تے ثناواں بیان کردا سی ہر ویلے رب دا شکریہ ادا کسے پوچھیا جی بزرگوں کی حال ہے تے زبان تو کی آندا ہے الحمدللہ او بھائی صاحب تہاڈا کی حال ہے کو جواب کی ملدا الحمدللہ تہاڈی طبیعت کیسی ہے رب والا آندا ہے الحمدللہ او دکان فیکٹری کارخانہ کیویں دا چل رہا ہے آندا ہے الحمدللہ تے تانوں بیماری لگی بیمار ہوئی سی ہن صحت کیسی ہے تے آندا الحمدللہ ایسے بندیاں دا رب گھر اپنی جنت اندر بنوان گے میرے فرشتے ہو ایسے بندیاں دے محل جنت اندر بناندے جاؤ دعا کرو اللہ سانوں بھی ایسے محل بنوانے دی توفیق نصیب فرمائے تے ذرا غور فرمانا جڑی بات میں تو آڈے سامنے رکھنی چاہنا اوے رب دی حمد و ثنا الحمدللہ الحمدللہ ہی پڑھنا ذرا غور فرمانا ایک رب دے نبی نے تے ہیں بڑے پیارے نے نام انہاں دا ابراہیم خلیل اللہ علیہ السلام تے 90-100 سال دی زندگی نو پہنچ چکے تے میرے رب نے حالے اولاد والا میوہ عطا نہیں کیتا تے رب دے نبی منگ دے تے کندے کولو منگ دے لے اور نبی منگ دے رب کولو منگ دے عرشان دے خدا کولو منگ دے تے پتہ نبی ابراہیم کی فرما رہے لے فرمان دے لے رب حبلی من الصالحین اور ویکھ لو نبی منگن تے رب کول منگن اسی منگنے ہاں سانو منگن دی جاز نہیں ہوندی سانو والی نہیں ہوندا اسی نبیاں دی نقل نہیں ماری اسی نبیاں دے پیچھے چلے ہی نہیں اسی دے دنیا دار بندے تے دنیا دے پیچھے لگے ہیں نبی رب کول منگ دے تے ایڈے پیار نال آواز ماری ہے فرمان دے نے رب حبلی من الصالحین اندہ معنی کی ہے ترجمہ کی ہے اللہ منو نیک اولاد دیو تے اپنے کولو دیو اللہ دیو تے اپنے کولو دیو ادھر نبی نے دعا کر دیتی ہے عرشان دے رب نے آسمانہ تے قبول فرما لئی ہے